محمد دی گل آمنہ دے لال دی گل او گل جڑی اللہ پاک نے سارے جہان نالوں ودنی بنا دیتی ہے او گل جڑی اللہ نے سارے جہان نالوں پاری بنا دیتی ہے او گل کرن والا بھی پارا ہے جدی گل ہوئی پارا جڑی گل ہوئی پاری ہے او تولن والے ہم تول کے ویکھیا میرے نبی فرماتے نے آمنہ دے لال اعلان کرتے پہنے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ اعلان کرتے ہیں اللہ پاک نے جدو میرا سینہ چاک کروایا نا نبی پاک دا 2 باری اپریشن ہویا میرے پاک محمد دا 2 باری سینہ چاک کیتا گیا ایک باری تا نبی پاک چھوٹے جیسن آپ اپنے براؤں دے نال ان کر کے بکریاں چرانی جا رہے ہیں اللہ اکبر اللہ فریدے آ گئے نا انہاں میرے نبی نے ٹالی تا نا آپ دا سینہ چاک کیتا آپ دا دل نکالیا نا میرے نبی دے دل دے وچوں ایک نقطہ نکال دیتا جبریل کہنے لگے آدھا حد شیطان من کا یا رسول اللہ اور سونے آ تیرے وچ شیطان دا حصہ سی اللہ پاک نے میرے نبی دے دل نو شروع تو ہی پاک فرما دیتا آپ دے دل نو ہمیں آب زمزم دے نال توتا گیا نور ایمان وچ بھریا گیا اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر دا سینہ تو سی دیتا گیا اللہ دے پاک پیغمبر دا سینہ سی دیتا گیا میرے مصطفیٰ فرماندے نے پھر مینوں ان کر کے ایک ترازو دے اندر بٹھا دیتا گیا توڑن والے کہندے نے اسی نوں توڑ کے ویکھیے اور جنوں رب نے سارے جہان دا نبی بنا دیتا ہے اوندا بدن کنا کوئے آپ فرماندے نے مینوں ایک پلڑے چو بٹھا دیتا گیا میرے مقابلے جو ایک بندہ بٹھا دیتا گیا آپ فرماندے نے میں اون دے نالوں پارا ہو گیا 2 بندے بٹھائے گئے میں انہاں نالوں پارا ہو گیا 10 بندے بٹھائے گئے آپ فرماندے نے میں انہاں نالوں پارا ہو گیا حتیٰ کہ 100 بندہ بٹھا دیتا گیا آپ فرماندے نے میں 100 بندے نالوں پارا ہو گیا حتیٰ کہ 1000 بندہ بٹھا دیتا گیا آپ فرماندے نے میں محمد 1000 بندے نالوں پارا ہو گیا او ترازو تان جا کے لگ گیا نا اور لاہور دے آباسیاں میرے نبی فرماتے نے قریب سی مینوں انج لگدا میرے اوتے ڈگ پین گے اللہ دے پاک پیغمبر فرماتے نے مینوں ناب انہاں تولیا میں سارے جہان نالوں پارا ہو گیا انہاں بدیاں نالوں پارا ہو گیا اے فریتا نال دے نوں کہن لگا اوے کیڑیاں گلاں لے کے بیٹھ گئے جی اگر محمد ایک پڑھنے چوں بیٹھ جائے ایک پڑھنے چوں سارا جہان بیٹھ جائے محمد سارے جہان تو پارا ہی پارا اس دی گل کر رہے ہیں جڑا سارے جہان تو پارا اس دی گل کر رہے ہیں جن دے بارے میں کیا کرنا اوے مخلوق خدا دی ایک پاچھے اوے مخلوق خدا دی ایک پاچھے محبوب ربانا ایک پاچھے اور سارے جگ دی ترتیب ایک پاچھے میرا عرب سبحان ایک پاچھے اونو شان یاسین دی پاک دائم اوتا مرشد سارے جگ دائم تواڈا مرشد ہے کہ نہیں ہے تواڈے مرشد دی گل کرن لگا اوے اونو شان یاسین دی پاک دائم اوتا مرشد سارے جگ دائم ماشاءاللہ اہلا و سہلا و مرحبا میری جماعت دا سرمایہ حضرت مولانا افضل عزیزی صاحب تشریف لے کے آئے نے اللہ میرے شیخ دا آنا قبول فرمائے اللہ قدم قدم حفاظت فرمائے اللہ پاک صحت و ایمان والی لمبی عمر عطا فرمائے تے میں گل کر رہا سم اوے اونو شان یاسین دی پاک دائم اوتا مرشد سارے جگ دائم اوندیاں جگ وچ تم پیاں نے اور سن کر کلمہ پڑھیا کئیاں نے اور ایک کشتی دا دامن ایک پاچھے اور سارے جگ دا میں آتا ایک پاچھے اور رب نفسی آواز ایک پاچھے اور رب امتی تقاضا ایک پاچھے اور مخلوق خدا دی ایک پاچھے محبوب
اللہ دے پاک پیغمبر بھی پارے میرے محمد دی گل بھی پاری پاری آپ فرماتے ہیں اسمان دا رب کہندا ہے یا بنا آدم یا بنا آدم اوے آدم دے پترا تفرغ لی عبادتی مینوں ٹائم دے آ کر میرے سامنے پہ آ کر میرے گھر جو آیا کر اللہ اکبر اللہ اور مسجداں جو یوں آندے نے جنہاں نوں اللہ بلاندا ہے رب دے گھر جو آباد کرتے نے جنہاں نوں رب کرن دیاں توفیقاں دیندا ہے ہر بندہ کے مسجد تے نہیں بیٹھیا کردا ہر بندہ کے مسجد تو نہیں بیٹھیا کردا کوئی دکان سے بیٹھا کوئی کاروبار سے بیٹھا کوئی یاراں بیلیاں چو بیٹھا کوئی سجنا چو بیٹھا ہے پر قسمت والے نے وہ جڑے مسجداں چو بیٹھتے ہیں واقعہ والے نے وہ جڑے مسجداں چو آ کے دل لگا بیٹھتے ہیں اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں کہ قیامت دا دن ہوئے گا او قیامت دا دن بڑیاں سختیاں والا دن بڑیاں پریشانیاں والا دن اور دعا کریا کر اللہ قیامت دیاں اولنا کیاں کو بچا رہے اور جد نفس و نفسی دا عالم ہوئے گا اپنے بھی توڑ جان گے بیگانے سا بیگانے ہوندے نے اللہ کے پیغمبر بھی نفسی نفسی کرنگے آپ فرماتے ہیں جڑا بندہ مسجد جو دل لگاتا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ جندہ دل مسجد جو لگتا ہے اللہ پاک فرمانگے اور گھبراوی نام اور پریشان نوی ٹینشن نہ لوی آج گرمی بڑی ہے ٹھیک ہے آج سوری سیر سے ٹھیک ہے جہنم بھٹکا مار دی پئی ٹھیک ہے پر سن لے آج میں رب نے تینوں عرش دا سایہ نصیب کر دینا ہے عرش دا سایہ لب دے رب دے کران چو بین لی اللہ کہتے ہیں تفرغ لی عبادتی اور کمرے آ ساری دیڑی دکان سے نہ بیٹھا کر ساری دیڑی کاروبار سے نہ بیٹھا کر ساری دیڑی فون سے نہ لگا رہا کر ساری دیڑی بیلیاں جو نہ بیاہ کر ساری دیڑی رشتے داراں کو نہ بیاہ کر یا اللہ کی کرام میرے سامنے آیا کر میرے سامنے بیاہ کر میرے سامنے حالے دے رکھیا کر پریشانیاں لے آ کے رکھیا کر مصیبت لے آ کے رکھیا کر ٹینشن لے آ کے رکھیا کر اپنی جناب سارے جہان دیاں پریشانیاں سارے جہان دے غم و غموم میرے سامنے لے کے آ جایا کر یا اللہ تو کی کرے گا اللہ فرماندے نے مینوں رب کنے کہنا میں تیرے گناہاں نوں ہی معاف کراں گا مینوں رب کنے کہنا ہے میں تیریاں ساریاں پریشانیاں نوں خوشیاں اندر بدل دیواں گا پریشانیاں رب کو بدلوانی تفروا الی اللہ ففروا الی اللہ آجا اپنے اللہ والے آجا اپنے رب نو راضی کر لے تے اللہ راضی کرنے والے نو ضائع نہیں کرتے اللہ اپنے بیلیاں نو ضائع نہیں ہون دیندے اللہ اپنے منن والے نو ضائع نہیں ہون دیندے کتھے مینوں یاد آ گیا او فضیل بن عیاض کون فضیل بن عیاض بدنام زمانہ ڈاکو فضیل کون فضیل لوٹا مارن والا فضیل کون فضیل لوکاں دی عزتاں اجاڑن والا فضیل کون فضیل لوکاں دے گھر لوٹن والا لوکاں دے راہ لوٹن والا فضیل او یاد رکھی اللہ دل بدلن سے آوے تے ڈاکواں دے بھی دلاں نوں دل بدلے تے ڈاکواں دے بھی بدل جاندے نے دل بدلے تے ڈاکو بھی اللہ دے بھی پٹ جاندے نے ایسے بدلے نہ آیا کر ایسے بڑی بڑی نہ آیا کر او معاف کر دے آوے تے کجری معاف کر دیندا او معاف کر دے آوے تے کجری تے کتے پانی پیایا او معاف کر دیندا ہے او معاف کر دے آوے تے کتریاں نو معاف کر دیندا ہے جس بڑھم دے آوے تے سب کو پہلے مولی دا حساب رہتا جس بڑھم دے آوے تے سب کو پہلے شبیر دا حساب رہتا جس بڑھم دے آوے تے سب کو پہلے شبیر دا حساب رہتا خدا بڑھیا بڑا بدنام زمان بیٹا ایسا بدنام ہے جب خدا نے تو واقع نہیں ایک دن خدا جو بیٹھا دو بڑھنے آئے حضرت علماء اللہ کی
سی ایک نام دے اکر لگا ایک نام دے اکر لگا ہم دے چاہتے ہیں آجا کرم جریے ایک نام دے اکر میں آجے رک جام آجے تاریخی ہے مجھے کرنے اجے نہیں جاواں گے کتے راچو فضائل ڈاکو نہ بیٹھاوے او سانو لوٹ نہ لوے اللہ اکبر اللہ اے کو جا فضائل ڈاکو اے کو جا فضائل تے کارنامے اے کو جا فضائل تے معاملات اللہ اکبر اللہ ایک دن فضائل جاندے ہیں فضائل دیاں نظرام ایک عورت تے پہ گئیاں فضائل کہندہ بی بی آجا میرے نال عیاشی کر لے آجا میرے نال بدماشی کر لے تے بی بی بڑی نیک اور ساریاں بی